کربلا دے صحرا وچ ایک پرندہ اڑدا وندا ہے. واقعہ لکھن والے آیت اللہ نے لکھیا پرندہ اڑدا اڑدا، معصوم تو روایت ہے، اڑدا اڑدا کربلا دے میدان وچ آیا ہے. کربلا دے جی میں میدان وچ آئے تو اس ڈٹھا ہے ڈھیر ساریاں لاشاں جنہاں دے سر نال کوئی نہیں. پھر دسو حسین کو کون کون رویا؟ ڈھیر ساریاں لاشاں جنہاں دے سر نال کوئی نہیں، تے ڈھیر ساریاں پردہ دار بیبیاں جنہاں دے سر تے ردا کوئی نہیں. ریت دا پردہ بنا کے، مٹی دا پردہ بنا کے دور بیٹھیاں کوئی ہاتھ نہیں لاؤن پیا دیندا. جنازے میں چو خوشبو اڈی ہے، جڑیاں گلاں ہوئی نا اس پرندے پرواز کیتا ہے. صاحب کتاب لکھ دینے اوتھے آئے جتے اس دا ڈار بیٹھا ہی پرندے آ کے رونا شروع کیتا ہے. میں پہلے دسے نا جی میں ساڑھے معاملات دنیا دے یہ رب جتنیاں چیزاں خلق کیتی ہیں ان سارے دے ایک سسٹم ہے جوانوں، اور ہر اس دی مخلوق اپنے اپنے سسٹم میں راضی ہے. انسان ہے تو حیوان نہیں بڑھنا چاہتا، حیوان ہے تو انسان نہیں بڑھنا چاہتا، جماعتات ہے تو نباتات نہیں بڑھنا چاہتا.